چمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ حالانکہ علماء تشریف فرمانے سن اس اولاد مرن تو بعد فیضا ہونا جڑی ساتھ پیچھے نماز پڑھ سی، یہ کر سی جڑی ساتھ پیچھے قرآن پڑھ سی، جڑی اچھے اعمال کر سی، جڑی نیکیاں کر سی، اس اولاد دا قبر چ ماں کو فائدہ تے جڑی اولاد حرام حلال دی دولت اکٹھی کرے سی، اس اولاد دا قبر ہی فائدہ سن اس اولاد دا فائدہ ہونا جڑا اپنے دھی پتر نمازی بنا گیا۔ اگر وہ بچی بچہ اس تو بعد نماز پڑھ رہا اور ہر نماز دے اندر دعا کر رہا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ سبحان اللہ۔ جدو دا دھی پتر نماز پڑھتے پڑھسی انہیں ماں پی ضرور قبر ہی ٹھنڈی ہو ویسے، کس نے اپنی بچی نو قرآن پڑھایا اور کچھ نہ کرے، اور ماں پیو دے مرن تو بعد ایک واری سورہ یاسین روز سے پڑھے، کتنی واری؟ میرے نبی فرمایا ایک واری سورہ یاسین پڑھو تے 10 ختم دا ثواب، کتنے ختمہ دا ثواب ہے؟ ایمان نال دسیا ہے اس دھی پتر دا فائدہ جڑا حرام حلال دی دولت اکٹھی کرے، جڑے غلط کام کرے سی، یا اس اولاد دا فائدہ جڑی ایک واری سورہ یاسین پڑھ کے ماں پیو دے ثواب سے کرے۔ بولو اس اولاد دا فائدہ ہے، خدا دی قسم ہاتھ جوڑ کے عرض کردا جنہاں دی اولاداں چھوٹی نہیں، قرآن پڑھاؤ، ضرورت دا دین دا علم سکھاؤ۔ آج اسا اولاد نو آپ خود جہنم دے رستے تے آپ ہی جہنم دے رستے تے چلنا تے اولاد نو جہنم دے رستے تے آ دیکھے وجی پکے جنتی ہیں۔ من ایک دسو بندے جی وینا پنڈی ہوئے تے لاہور والی گڈی تے بہ ونجی پنڈی پہنچ، بولو جو لاہور وان کے رولا پا دے میں تا پنڈی وینا ہے، اکثر عقل دا علاج کرا جی پنڈی وینا ہے تے پنڈی نہیں گڈی تے باں ویا اسی چلے ہوئے جہنم دے رستے تے آ دیکھے قرآن کیا قرآن کیا یا ایھا الذین آمنوا قوا انفسکم وآلیکم نارا، اے ایمان والو اپنے آپ نو بھی جہنم تو بچاؤ، اپنے اہل و عیال نو بھی جہنم تو، بولو جہنم تو۔ لیکن ایسا پترن آج ٹی وی تے ڈشاں لے کے دے چھوڑیاں، ایڈے ایڈے لتر جڑے موبائل لے کے دے چھوڑے، ساڈے بیٹا نو انٹرنیٹ دا بڑا پتہ، فلم ایکٹراں دا پتہ، کرکٹراں دے ناں دا پتہ، لیکن پتہ کونی تے کلمے دے فرض، اگر پتہ کونی تے وضو دے فرض دا پتہ، غسل دے فرض دا پتہ، نماز پڑھن دا پتہ، کیڑے پاسے سی جا رہے ہیں؟ اسی مسلمان ہاں، دین کہندے واسطے آئے ہیں۔ یہ دین کو چھوٹی موٹی چیز نہیں جس میں سے گھٹیا سمجھ لیا، اگر دین گھٹی ہوگا تو میرا حسین اکبر جس کر دے اعلان نہ دے، میرے نبی دی صحابہ اپنی جانت اپنی اولادہ قربان نہ کر دے، میرے کریم نبی دی خاطر پتھر نہ برداشت کر دے، یہ دین گھٹیا ہوگا، اسائی دین نو گھٹیا سمجھ لیا، خدا دی قسم انگریزی والا سمجھ لیا۔ یہ گل ہے میں 35 سال ہو گئے درس پڑھانے جدو بچی سویرے ماما اٹھانیاں نہ تے مسیتی دھکیاں منجو مسیتی انہاں کدے پیشاب والے کپڑے ہی بدلی، خدا دی قسم بچی سویرے آوے تے پیشاب دی بدبو پئی آندی ہوندی مسجد وچ، اللہ دے گھر دے اندر جڑا اس شہنشاہ دا گھر ہے۔ لیکن جدو بچے مسیتیوں پڑھ کے ویسن وقت ماما نہ ویسن دو ویسن پینٹ شرٹ پیسن ٹائی بنے سن، انجی گل ہے بوٹ تے جراباں پیسن خوشبو لگے سن وقت رکشے آوے سن وقت گڑیاں آوے سن، پتر کتنے ویندے پین انگلش میڈیم۔ اسی کیوں مسلمان ذلیل دنیا دیتے؟ آج جتھے دیکھ لو مسلمان ذلیل، کیونکہ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئی تارک قرآن ہو کر۔ اسا قرآن دی کی عزت سمجھی، اسا اولاد نو قرآن دے نیڑے نہیں لایا، حدیث دے نیڑے نہیں لایا۔ اگر اولاد نو قرآن و حدیث سمجھے یا آج اے حال انہوں پتہ ہویا کہ اللہ کے رسول نے ماں باپ نو کتنا مقام دیتا۔ اللہ اکبر کبیرہ، توجہ کرو۔ حضرت ابراہیم علیہ السلام قرآن پڑھو نا، اللہ دے نبیاں اللہ دے ولیاں جدو اولاد واسطے دعا کیتی تاوی نماز دی کیتی، اولاد واسطے جدو وصیت کیتی اولاد نو تاوی پر افسوس سے قرآن سمجھو گیا تھا نا، اسا قرآن دا مطالعہ کیتا ہوا قرآن نو پڑھے ہوا، اسا صرف سمجھ لیا قرآن برکت واسطے گھر رکھ چھوڑو، برکت واسطے گھر پہ آ جب کرو کوئی نمبر دا پہ حافظ بلا کے سورہ یاسین پڑھاؤ جلدی مگرو
لوے یہ بہو کرو کو مارو یہ پیچھے ختم پڑھا کے درود نہیں سالے اسا قرآن دے یا مقدمہ بھر دے پہ نا جھوٹا سچا سر تے قرآن رکھ لو بس سچے ہیں باویں آ جھوٹے جھوٹا قرآن سر تے رکھ کے اسی سچے ہیں اے ترے چار مقصد قرآن دے سمجھ لیں حالانکہ قرآن دے اے مقصد نہیں قرآن دا مقصد ہے ہدی للناس اے سانو ہدایت اگر اسا قرآن کو ہدایت نہیں ہویا تے آئی ساڈا اے حال بولو ساڈا اے حال اساں تے قرآن دا پتہ ہی کوئی نہیں قرآن وچ ہے کی میسج کوئی آوے نا دوست وہ فوراں کھول کے وہ دوست نے کیڑا میسج کر لیا پر جیڑے میسج رب کر لین کدے وہ بھی پڑھے جیڑے میسج نبی پاک دے کدے وہ بھی پڑھے خدا دی قسم روزانہ ایک قرآن دا میسج ایک نبی پاک دی حدیث دا میسج پڑھو آنا زندگی پتہ نہیں کتھی چڑھ بنیا پر سب صرف دنیا دی فکر ہے میں سمیت کوئی مولوی ہے کوئی پیر ہے کوئی خان ہے کوئی ملک ہے کوئی چودھری ہے سان ٹینشن دور ہر بندے دا ہائے دولت آوے حرام دیا ہوئے تے باویں انجی گل نہیں ہر بندے دا مشن میں راتی سونا سویرے کروڑ پتی ہوئے پہ ہوا باویں حرام دا ہوئے تے باویں اور خدا دی قسم مسلمان واسطے بنیادی چیز ہے رزق حلال جی دے اندر ایک لقمہ حرام دا میں نبی فرمایا 40 داڑے نماز سے دعا قبول نہیں جی دے اندر ایک لقمہ حرام دا 40 داڑے نماز سے دعا قبول اتنی تو لوگ اربہ کھا کے بھی ڈکار بولو ڈکار سانتا دولت چاہی دی نا باویں حرام جو ہوئے تے باویں پر اے تا پتہ ہو دو لسیں جدو منا من مٹی ہوتی آسی حرام پہ کھادا یا حلال بلے شاہ قصوری رحمت اللہ نے بڑی پیاری گال کی تھی توجہ نہ سننا اے دل دی تختی تے لکھ کے رہے بلے شاہ فرمانے تسبیح پڑے مکارا والی تے تو پڑ داڑی کی تی چٹی نہ تو مندر مسیتی بڑے ہو نہ تو قبر اناری ڈٹھی تے پرایا مال تو ان پہ اکھا میں او جی میں تر لگے تنو مٹھی پر بلے شاہ پتہ دو لگ سی او جدو موتے آسیا مٹی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اے اہل سنت توجہ فرما میری بھائی قبر بڑا ڈاٹا مقامی پچھو نے انہوں کو جنہوں نے قبر کے متعلق پتہ چلیا عارفان دے بادشاہ سلطان صاحب فرمانے حسن دے کے اور روڑ لیائی تینو دتا کس دلاسا عمر بدے دی انج پہ گزرے او جی میں پانی وچ پتاسا سوڑی سامی او ساٹھ گتے سن اتے پرت نہ سک سے پاسا او صاحب لکھا منگسی حضرت باہو تے رتی گھٹنا ماسا سبحان اللہ صاحب لکھا منگسی یاد کوئی ملک خان چودھری مولوی کوئی بھی ہے اللہ نے رتی دا حساب لینا سلطان صاحب نے قرآن دا فمن یعمل مثقال ذرۃ خیر ومن یعمل مثقال ذرۃ شر اللہ قرآن چاہتا ذرہ برابر برائی کی تھی وہ بھی سامنے ذرہ برابر اچھائی کی تھی وہ بھی سامنے اس وقت میرے بھائی کچھ خیال کرو اپنی اولادوں نے نمازی بڑھاؤ حضرت ابراہیم علیہ السلام دی دعا پڑھو نا قرآن حضرت ابراہیم علیہ السلام جدو اپنی اولاد واسطے دعا کی تھی کیڑی دعا کی تھی ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اسی اور دعا مگ دے بہت بھاج مرات دنیا واسطے دعا مگ دے کدی کسی آخرت واسطے دعا حالانکہ تو میں گرز کی تھی میں زندگی ختم ہونے والی او زندگی ختم ہونے والی بولو زندگی ختم ہونے والی یہ بھی پتہ با دنیا دی کوئی شے بھی نال لے ونجنی او جی بھائی کوئی شے نال لے بولو زمین بھی تھائی کوٹھے بھی تھائی سب کچھ بلکہ جڑے کپڑے پائے ہونے سائیں وہ بھی پڑھ لیتے لا لینے باوے دو پر بوس کی پاوے نا مونج نہ لوے تا کیچی نال کٹ کی بولو جیب والا چولا لا لینے تے بغیر جیب والا چولا ہائے ایک میں شعر یاد آ گیا بڑا کمال دا شعر لکھتا ہے شاعر ادا کئی دنیا تے خان صدا
کچھ بھی نال نچا گئے نے کئی دنیا تے خان صدا گئے نے او تا کچھ بھی نال نچا گئے نے جنہ کپڑے وچ تیرا سا مکنا او کپڑے بھی لیس نیلا سجنا کی مان بگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا مت دوجا سا تیرا ناوے نہ رب دی یاد بھلا سجنا یہ تو آخری ویلا آوے نا اسے لئے اولاد بھی ماں پہ بہنہ برا سنگی ساتھی سب بازیاں بولو ہاتھ بان کی بندہ کھلوتا رہے ویدہ سائیں لے کے آئے شاعر نے آکیا جدو آخر گھڑیاں آیا نے او چھڑ ونجے نہیں بینت پایا نے تے ونجنا دیس بگانے تے لوی سفر دا خرچ بنا سجنا کی مان بگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا مت دوجا سا تیرا نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا تمیہ صاحبارے وکڑ گیا کیا بیلی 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 او ہر کوئی آکے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو نکلے جان اکیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو نکلے جان اکیلی تو میری بھائی ایسی دنیا واسطے مگنا یا اللہ میرے پتر نو مکان چنگے دے میرے پتر نو کوٹھیاں چنگیاں دے یا اللہ میرے پتر نو نوکری چنگی دے یا اللہ میرے پتر نو دولت چنگی دے بار ابراہیم علیہ السلام دعا کریں ربنا لیقیم الصلاة یا اللہ میری اولاد نو نماز دا پابند بنا توجہ کرو کدھا پابند بنا نماز دنیا واسطے بھی دعا منگی لیکن دنیا واسطے بارش منگی نماز دی کیونکہ اللہ نے قرآن چاہی فرمایا کہ جدو منگو نا دنیا واسطے ہی منگو تے آخرت واسطے بھی یہ صرف دنیا واسطے منگ سبا دنیا دی یو کوئی تانے مقدرت چھ مل ویسی پر آخرت کوئی حصہ قرآن پڑھ لو اللہ فرماتا ربنا آتنا فی الدنیا وما له فی الآخرت من خلاق یہ نہ صرف دنیا منگے میں دنیا دے مقدرت جو کچھ دے چھوڑنا پر آخرت کوئی حصہ یا اللہ کیویں دعا منگی اللہ فرماتا دعا منگو ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار سبحان اللہ دعا سے پارا ابراہیم علیہ السلام پہلے دعا منگی ربنا لیقیم الصلاة یا اللہ میری اولاد نو نماز دا پابند بنا نماز دا بولو تھکی طرح بیٹھے نماز دا انشاءاللہ دو بجے ٹھیک دعا ہوئی نہیں